بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے تسی؟ امید کرنے آں کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ ایس ویلے موجود آں جی اسی اپنی شاپ دے اپر، اور میرے بیک سائیڈ تے تسی دیکھ رہے او حاجی یونس صاحب اور ڈاکٹر نعیم صاحب اور متین بھائی تہانوں نظر آ رہے نیں۔ تے اسی جناب اج چلے آں کنگرے، اور تہانوں کنگرے والی سائیڈ دے، چوبارے والی سائیڈ دی اسی تہانوں سیر کرواواں گے۔ اج دے موسم دی وی تہانوں صورتحال دساں گے کہ اج موسم کس طرح دا وے، اور اس توں علاوہ تہانوں اس ایریے دے جنے وی اچھے اچھے ویوز نیں جناب، اسی اوہ تہانوں دکھاواں گے۔ تے آؤ پہلاں تھوڑی ساری گل بات کرنے آں ڈاکٹر نعیم صاحب دے نال۔ میرے استاد محترم وی نیں اور ایہہ سفر کر کے آئے نیں جناب کراچی دا، تے اوہناں کولوں پچھنے آں کہ کراچی دی سیر کر کے تہانوں کنا کر مزہ آیا۔ تے چلو جناب چلیے اوہناں دی طرف۔ السلام علیکم بھائی نے۔ وعلیکم السلام۔ کی حال اے، ٹھیک او؟ اللہ کا شکر جناب، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، اج بڑے سوہنے لگن ڈئے او۔ کی گل، خیر تے ہے وے؟ جناب، اسی کراچی دا سفر کر کے آئے آں۔ اچھا۔ جی، کوئی 10 دن دا ٹور پلان سی اوتھے، 10 دن چکر لگا کے آئے آں۔ سمندر دیکھیا اوتھے جناب، قائد اعظم دا مزار دیکھیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوتھے بھائی سن چھوٹے، اوہناں دے نال بیمار سن، اوہناں دا پتہ کرن واسطے گئے سن۔ کی حال اے حلیم بھائی ہوراں دی طبیعت دا ہن؟ اللہ دا شکر اے، کافی بہتر نیں۔ اللہ پاک دا کافی کرم اے۔ اک اپڈیٹ ہور ہونا دوبارہ آؤن والا عید توں بعد نا۔ جی، جی۔ تے اوہ ڈاکٹر نے کہیا کہ تھوڑی جیہی صحت یاب ہو جاندے، صحت بہتر ہو جاندی اے تے فیر تہانوں دوبارہ اپڈیٹ کراں گے تے فیر تہاڈا سارا سسٹم ٹھیک ہو جائے گا۔ ماشاءاللہ، ہن اوہ کھاندے پیندے نیں، چلدے پھردے نیں؟ ہاں، اللہ دا شکر اے، تھوڑا بہت لے رہے نیں، کھا پی رہے نیں، چل پھر رہے نیں اپنے کمرے دی حد تک۔ جی، جی۔ تے شکر اے، صحت پہلے نالوں بہتر ہو رہی اے آہستہ آہستہ۔ چلو، اللہ تعالیٰ جی، ساڈی دعا اے کہ اللہ تعالیٰ ساڈے بھائی حلیم نوں صحت و تندرستی عطا فرمائے۔ ماشاءاللہ، بڑے نفیس طبیعت دے انسان نیں، اور اوہناں نوں جدوں وی ملنے آں، سانوں بڑی خوشی ہوندی اے، اور اوہناں دے وچ اک اپنی جھلک سانوں نظر آندی اے کہ اینے جناب اپنا اچھے شریف النفس انسان ایہہ دنیا تے بہت گھٹ جیہڑے نیں نا، اوہ پیدا ہوندے نیں۔ تے اسی اوہناں دی طبیعت توں بڑی اچھی طرح واقف آں۔ تے حلیم بھائی جی، سب دوستاں اگے ریکویسٹ اے کہ حلیم بھائی واسطے دعا کرنا۔ ماشاءاللہ، اوہ ساڈے وڈے بھائی نیں اور کراچی دے وچ اوہ ایس ویلے رہائش پذیر نیں اور اوہ گورنر پنجاب جناب، پائلٹ افسر نیں۔ پائلٹ نیں گورنر صاحب۔ گورنر صاحب دے پائلٹ نیں ریسنٹلی ایس ویلے۔ تے تھوڑی ساری اوہناں دی طبیعت خراب ہو گئی تے اوہناں دا چھوٹا سارا آپریٹ سی۔ الحمدللہ ہن اوہ ریکوریبل نیں۔ تے امید اے کہ اپنا کوئی اک ادھے ماہ دے وچ ڈیوٹی جوائن کر لیندے۔ نہیں، اجے آپریٹ دوبارہ ہونا اے سلطان بھائی، اوہ عید توں بعد نا اوہناں نے، چھوٹی عید توں 15 دن بعد دوبارہ ڈاکٹر نے بلایا، آپریٹ ہونا اے۔ جی، جی۔ اس توں بعد کنا عرصہ لگ سکدا اوہناں دے ٹھیک ہون چ، اوہ ڈاکٹر آپریٹ ہون توں بعد ای پتہ چل سکدا۔ چلو جی، اللہ اگے دعا وے تے سارے دوست وی اوہناں واسطے جی دعا کریو کہ حلیم بھائی نوں اللہ تعالیٰ جلد از جلد صحت و تندرستی عطا فرمائے اور اپنی جاب تے جلد از جلد جیہڑے نا کھڑے ہون تے سانوں نظر آن تے فیر واپس ساڈے کول پنجاب آن تے اسی اوہناں نال ہسیے کھیلیے تے انجوائے کریے جی۔ تے آؤ جناب، ہن تہانوں لے کے چلنے آں اسی کنگرے دی طرف جی۔ ایہہ جناب جیہڑی اسی ڈلیوری دینی اے، اوہدی پیکنگ کر رہے آں اور ایہہ اسی لے کے چلے آں اک سکول۔ تے اوتھے جناب ایہہ ڈلیوری جیہڑی نا اسی پہنچانی اے، بچیاں دے سکول دے یونیفارم نیں اور حاجی یونس صاحب ایہناں نوں جناب پیک کر رہے نیں۔ تے اسی ہن نکلن لگے آں تے آؤ جناب ہن تہانوں لے کے چلیے۔ لو جی، اسی ہن بہہ کے سامان لوڈ کر کے تے چلے آں۔ دعا کرنا اسی خیریت نال پہنچیے۔ موسم جیہڑا اج اوہ بڑا خوبصورت اے، بڑا سہانا اے، بارش والا موسم اے، دھپ بالکل نہیں لگی۔ تے ہن اسی اگے چلنے آں تے جناب تہانوں اگلے جیہڑے نیں نا اوہ مناظر اوہ تہانوں دکھانے آں۔ ہاں جی متین بھائی، چلیے جناب۔ جی بالکل، اپنا پراپرلی ہو کے بہنا میں۔ ہاں جی جناب، چلیے جی۔ ٹھیک اے جناب۔ جی حاجی صاحب، اوکے جی، رب راکھا جی۔ دے نال ای سکول نیٹ ورک، ماشاءاللہ خوبصورت اور بہترین درسگاہ جناب۔ ایہہ جیہڑی تہانوں نظر آ رہی اے، ایہہ بھاگوال کیمپس اے اور ایس بلڈنگ دے وچ ماشاءاللہ ایس سکول دے وچ اچھی خاصی تعداد اے جیہڑے بچے ایتھے علم حاصل کر رہے نیں۔ تعلیم دی روشنی توں بہرہ ور ہو رہے نیں۔ اور مین روڈ دے اوپر ایہہ بلڈنگ جیہڑی ہے نا، ایہہ واقع وے۔ ایس سائیڈ توں تہانوں دکھا رہے ہاں جی بھاگوال روڈ دا مین جیہڑا ویو وے، اوہ تہانوں جناب دکھایا جا رہیا وے۔ ایہہ پاکستانی پرچم، ماشاءاللہ خوبصورت پرچم۔ اور ایہہ جیہڑا پرچم ہے، ایہہ سکول آلیاں دا، دی نالج سکول سسٹم آلیاں دا جناب ایہہ پرچم۔ متین بھائی پرنسپل صاحب نال ڈسکس کر رہے نیں مین گیٹ دے اوپر۔ اور سکول بہت ہی خوبصورت ہے۔ ایس ویلے اسیں پہنچ چکے ہاں بھاگوال چوک دے وچ۔ تے تسیں سکول دیکھ سکدے ہو، دی نالج سکول بھاگوال کیمپس۔ اسیں ایس ویلے تھوڑے سارے ایتھے اپنا ڈسکشن متین بھائی نے کرنی، تے متین بھائی جناب اوہناں دے نال تھوڑی سی گفتگو کرن لگے نیں۔ اوہناں دے جیہڑے پرنسپل صاحب نیں، اوہناں نوں بلایا۔ ایہہ جناب تسیں دیکھ سکدے ہو، پرنسپل صاحب جیہڑے نیں اوہناں دے، اوہ باہر آ گئے نیں تے اسیں وی اوہناں نال جناب مصافحہ کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت سکول ہے جناب۔ سکول دے باہر تسیں دیکھ سکدے ہو، بہت ہی پیاریاں بنائیاں نیں، لان بنائے نیں اور کافی اچھا ایہناں دا جیہڑا نا سیٹ اپ ہے۔ ایس سائیڈ تے تسیں دیکھ سکدے ہو، سکول دا مین جیہڑا نا بورڈ لگا ہویا، دی نالج سکول سسٹم بھاگوال کیمپس۔ تے ہن تہانوں لے کے چلنے آں اسیں اگلی طرف جناب۔ ایہہ جناب اسیں ہن آ گئے آں Brook field college for girls. ماشاءاللہ ایہہ وی بڑی خوبصورت بلڈنگ ہے اور بھاگوال دا جیہڑا علاقہ وے، ایہہ جناب تعلیمی لحاظ دے نال دوسرے علاقیاں توں بہت زیادہ اگے وے۔ ایس سائیڈ تے تسیں نال دیکھ سکدے ہو کہ سکول ہے دار ارقم سکولز نیٹ ورک پاکستان بھاگوال کیمپس۔ تے ایہہ وی جناب بڑا ہی خوبصورت جیہڑا نا سکول ہے اور ایس بلڈنگ دا جیہڑا نا تہانوں اندروں وزٹ کرانے آں۔ اندر وی ماشاءاللہ بہت ہی خوبصورتی ہے۔ تے بھاگوال نوں ایہہ شرف حاصل ہے کہ ایس علاقے دے وچ بہت ہی اچھیاں تعلیمی درسگاہواں نیں اور بہت اچھے کالجز نیں اور ایہہ بچیاں نوں بہت ہی اچھی جیہڑی نا تعلیم و تربیت دے رہے نیں۔ ایہہ جناب تہاڈے سامنے بیٹھے نیں، سکول دے سیکیورٹی گارڈ نیں تے ماشاءاللہ اچھے طریقے دے نال جیہڑے فرائض نیں سر انجام دے رہے نیں۔ تے آؤ تہانوں ہن اسیں اندر دی سیر کروانے آں۔ السلام علیکم۔ تے بھائی جان ہونی سکول دے اپنا، تے ایہہ جناب ماشاءاللہ ایہہ سکول the office ہے، بہت خوبصورت آفس، اکاؤنٹ آفس جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، الحمدللہ۔ جی، کیسا جناب تہاڈا کالج جا رہیا؟ جی الحمدللہ، اللہ تعالیٰ کا بڑا احسان ہے جی۔ اچھا جا رہیا جی؟ جی الحمدللہ۔ ماشاءاللہ جی، اسیں ایتھوں دا وزٹ کیتا ہے تے بڑی ہی خوشی ہوئی ہے تہاڈا علاقہ ویکھ کے اور تہاڈی مینجمنٹ ویکھ کے، تے بہت دلی جیہڑا نا سکون ہویا، بہت دلی خوشی ہوئی ہے کہ ایس علاقے دے وچ سکولاں the system اور کالجاں the system جیہڑا نا بہت اچھا جا رہیا ہے۔ الحمدللہ۔ تے تہاڈا کالج دا وزٹ کیتا ہے، ماشاءاللہ بڑا اچھا لگا ہے۔ تے بہت شکریہ جناب۔ اسیں جناب ہن چلے آں پرنسپل صاحب دے آفس دے اندر، تے آفس دے اندر بیٹھے نیں جناب فہد امتیاز باجوہ صاحب، سکول دے پرنسپل صاحب نیں۔ ماشاءاللہ بڑی خوبصورت شخصیت دے مالک نیں۔ السلام علیکم فہد بھائی، کی حال ہے جناب؟ الحمدللہ ٹھیک۔ کیسا جناب تہاڈا ادارہ جا رہیا؟ بہت الحمدللہ تعالیٰ۔ ماشاءاللہ تہاڈا ادارے دا باہروں وی وزٹ کیتا ہے تے ماشاءاللہ بڑا خوبصورت ادارہ ہے۔ جی۔ اور ایہہ بھاگوال نوں فخر حاصل ہے کہ بھاگوال دے وچ جنے وی اداریاں دا اساں وزٹ کیتا ہے، سکول نیں، کالج نیں، ماشاءاللہ اک تے بلڈنگز جیہڑی نا بہت خوبصورت نیں اور اس توں علاوہ جیہڑا تعلیمی معیار ہے اوہ وی اسیں ویکھ کے بڑا خوش ہوئے آں۔ تے ماشاءاللہ تہاڈے آفس دا وی اسیں وزٹ کیتا ہے، آفس اور باہر تہاڈے لان وغیرہ جیہڑے نا ماشاءاللہ لک بہت ہی زبردست ہے۔ تے اللہ تعالیٰ جی تہاڈے ایس ادارے نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اور اسیں بڑے خوش ہوئے آں جناب تہاڈا ادارہ دیکھ کے۔ تے ماشاءاللہ ایتھے کیہڑی کیہڑی کلاسز جناب تسیں جیہڑی سر، ہم پری نائنتھ سے لے کے گریجویشن تک بچوں کو یہاں پہ تعلیم حاصل کر رہے ہیں بچے یہاں پر۔ جی، جی۔ اور یہ جسٹ فیمیل کا کالج ہے۔ جی، جی۔ تو سائنس، آرٹس، ہم سارے سبجیکٹ یہاں پہ ڈیل کر رہے ہیں۔ جی، جی۔ میجر اسپیشلسٹ سبجیکٹ ٹیچرز ہیں ہمارے پاس سارے۔ جی، جی۔ تو باقی انشاءاللہ کوشش ہے، لے کے چل رہے ہیں اس ادارے کو۔ سر، تسیں کنی دیر توں ادارے نوں رن کر رہے ہو؟ تقریباً 8 سال ہو گئے ہیں میں۔ ماشاءاللہ۔ اور ایجوکیشن فیلڈ میں ایس ویلے تہاڈے ادارے دی سٹرینتھ کی جا رہی ہے؟ تقریباً 300 پلس ہمارے پاس فیمیل آ گئی ہے۔ ماشاءاللہ جی، بہت شکریہ سر، thank you. Thank you, اللہ حافظ۔ آؤ جناب، ہن تہانوں لے کے چلنے آں اسیں اگلے اداریاں دی طرف اور اس توں علاوہ تہانوں دکھانے آں رستے دے خوبصورت مناظر۔ ایہہ جناب اسیں جان ڈئے آں مین کنگرے روڈ دے اپر۔ ایس روڈ ول مراجکے اور چاڑھ باجوہ اے۔ تے ایتھوں مراجکے تقریباً 6 کلومیٹر اے اور چاڑھ باجوہ جیہڑا اے اوہ تقریباً 16 کلومیٹر اے۔ ایہہ جناب تہانوں مناظر دکھان ڈئے آں اسیں فصلاں دے۔ تے ایہہ بن دے نال نال سڑک اے، بن پچھوں دی ایہہ گزر چکیا وے۔ تے ہن اسیں آ گئے آں بن نوں کراس کر کے تے اگلی سائیڈ تے۔ تے اگے جا کے وی انشاءاللہ تہانوں ہن جیہڑے مناظر نیں اوہ تہانوں تفصیل نال دکھانے آں۔ ایہہ جی تہانوں وکھایا جا رہیا وے مراجکے روڈ، تے اسیں مراجکے توں اگے ہن واہگے روڈ دے اپر آ گئے آں اور تسیں ویکھ سکدے او روڈ دی خوبصورتی، کارپٹ روڈ جیہڑا تہانوں نظر آ رہیا اے اور بہت ہی خوبصورت موسم اے اور روڈ دے اپر تسیں درختاں دا وی خوبصورت مناظر جیہڑے نیں اوہ دیکھن ڈئے او۔ اگر تہانوں ویڈیو جیہڑی اے اوہ اچھی لگے تے ویڈیو نوں لائک جیہڑا نا ضرور کریا کرو۔ بڑی محنت اور مشقت دے نال تہاڈے واسطے ویڈیو جیہڑی اے نا تیار کیتی جاندی اے۔ اور دیکھو روڈ کنا ہی خوبصورت اے۔ تے اگے جا کے جناب ہن تہانوں دکھاواں گے کنگرے روڈ دے جیہڑے نیں نا اوہ مناظر۔ اج اسیں مین کنگرا اڈا ایتھے اپنا پہنچ چکے آں۔ تے ہن تہانوں دکھانے آں مین جیہڑا کنگرا اے، اوہدے بازار دی اپنا صورتحال۔ ایہہ تسیں ویکھ سکدے او، مین بازار اے اپنا کنگرے والا۔ ایس سائیڈ تے دکاناں دے سٹال جیہڑے نیں، اوہ لگے ہوئے نیں۔ تے اگے اسیں چلنے آں جی اڈے دی طرف۔ ایہہ جی مین کنگرا، کنگرے دا بازار۔ ایس سائیڈ تے خوبصورت دکاناں، دکاناں دے خوبصورت مناظر جناب ایہہ تہانوں دکھائے جا رہے نیں۔ بہت ہی اعلیٰ معیار دے اپنا جناب شاپنگ پلازے جیہڑے نیں تہانوں نظر آ رہے نیں۔ ایہہ بازار اے، کیونکہ بازار دے وچ رش کافی اے اور موسم وی ٹھیک نہیں، کیچڑ کافی اے۔ تے تہانوں بازار دے دوروں دوروں جیہڑے نا اوہ مناظر اسیں دکھا رہے آں۔ کنگرے اڈے دی سیر کرن توں بعد اسیں آ گئے آں جناب حسن سکالر سکول دے اندر۔ ماشاءاللہ بہت خوبصورت سکول اور ننھے منے بچے تسیں دیکھ سکدے او کنے پیارے لگ رہے نیں یونیفارم دے اندر۔ آؤ تہانوں ہن اسیں لے کے جانے آں ایس سکول دی خوبصورتی دی طرف۔ تسیں دیکھ سکدے او کہ سکول جیہڑا نا بہت ہی خوبصورت اے اور رب اشرح لی صدری ویسر لی امری۔ ماشاءاللہ بہت خوبصورت اے نا آیت لکھی ہوئی اے قرآن پاک دی۔ تسیں ویکھ سکدے او سکول دی بلڈنگ بہت کمال دی بلڈنگ اے اور ایہو جیہیاں بلڈنگاں جیہڑیاں نیں نا جدوں اسیں دیکھنے آں تے بہت زیادہ خوشی ہوندی اے کہ اینا خوبصورت جیہڑا سکول دا جیہڑا نا سیٹ اپ اے، جیہڑے جناب ساڈے دوست احباب جیہڑے نا چلا رہے نیں۔ تے تہانوں سکول دے تھوڑا سارا میں اگے لے کے جا رہیا اور اوتھوں وی تہانوں خوبصورتی دکھانے آں۔ ایہہ جی ایس سائیڈ تے جھولے لگے ہوئے نیں اور ایہہ بچیاں دے تفریح ٹائم جیہڑا نا انجوائمنٹ واسطے ایہہ جھولے لگائے نیں۔ ایہہ سامنے تسیں دیکھ سکدے او متین بھائی آ رہے نیں، ایہناں دے نال اسیں جناب ایدھر نوں آئے آں۔ متین صاحب، مزہ آیا؟ ماشاءاللہ بہت خوبصورت سکول اے۔ جی، بہترین انوائرنمنٹ اے اور کمال دا سینز نیں ایتھے۔ ایہو جیہے سکول ویکھ کے تے جناب بڑی خوشی ہوندی اے کہ اسیں وی اپنے بچیاں نوں نا ایسے ہی سکولاں دے وچ، ایہو جیہے خوبصورت سکولاں دے وچ بھیجیے۔ تے بہت جناب مینوں تے ویکھ کے بڑا مزہ آیا وے تے بڑا میں متاثر ہویا سکول توں۔ ماشاءاللہ ہر طرح دا تہانوں ایتھے جیہڑا نا پھلدار جیہڑا نا پودے اوہ نظر آ رہے نیں۔ اوپر وی قرآن پاک دی آیت لکھی اے، اللہم اجعل فی قلبی نوراً۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی متین بھائی، چلیے ہن اپنے اگلی طرف۔ اسیں ہن بیک ٹو the home. جی، چلو جی، ہن اسیں چلنے آں اپنے جناب گھر دی طرف۔ تے اوہ سامنے تہانوں نظر آ رہے نیں مشرف بھائی۔ مشرف بھائی وی ایس سکول دے وچ ماشاءاللہ اپنی خدمات جیہڑے نا سر انجام دے رہے نیں اور بہت ماشاءاللہ ورک کردے نیں۔ ایہہ جی مشرف بھائی صاحب، کی حال اے مشرف بھائی، ٹھیک او؟ ہور سب خیر خیریت اے؟ ماشاءاللہ بڑا مزہ آیا اور بڑی خوشی ہوئی اے جناب تہاڈا سکول دا وزٹ کر کے، اور بہت ہی خوبصورت سکول اے جناب تہاڈا۔ تے مشرف بھائی، چلیے ہن واپس۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ جناب سکول دے لان دے جیہڑے نا مناظر تسیں ویکھ سکدے کہ لان جیہڑا نا ماشاءاللہ بہت خوبصورت اے۔ تے امید کراں گے کہ تہانوں سکول دی خوبصورتی جیہڑی اے، بڑی ہی اچھی لگی ہوئے گی اور ایہنے تہانوں بہت زیادہ متاثر کیتا ہوئے گا۔ تے دیکھو ماشاءاللہ کنی خوبصورتی اے جناب۔ ہاں جی متین بھائی، ایکسائٹڈ او تسیں وی؟ ہاں جی، بہت زیادہ سانوں خوشی ہوئی اے ایتھے آ کے۔ لو جناب، تہانوں اسیں اج دکھا دتا پورا اپنا ولاگ، اپنے بڈیانے شہر توں لگ کے تے بھاگوال اور اس توں بعد مہاراجکے، واہگے اور کنگرا۔ تے امید کراں گے انشاءاللہ تہانوں اج دی ویڈیو جیہڑی ساڈی اے اوہ بڑی اچھی لگی ہوئے گی۔ اگر تہانوں ساڈی ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جیہڑے دوست مینوں نئے ویکھ رہے نیں اوہ میرے چینل نوں جلدی جلدی سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا جیہڑا نوٹیفیکیشن اے تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔